لے بھئی، ایتھے تے سرعام ای اسلحہ پیا وی، جیویں میں درے آ گیا ہوناں۔ اچھو بھائی، اچھو بھائی، کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ٹھاک او؟ اوئے آ وی بگیا، میں وی نہ کہواں گن پئی آ، کوئی نحوست ای کھلارے گا بندہ آ کے۔ بیٹا جی، نحوست میں نئیں، تسیں کھلاری اودن دے قصائی وڈھ کے۔ اوہ اج چاچے ڈنگی نوں اوہ ویڈیو لبھی آ تے اوہنے تینوں بلایا وا۔ چل ہن چلیے اوہدے کول، پتہ نئیں کی کہندا اوہ۔ رک جا بھائی، گڈی میں چلاؤنا، تیل توں پوا دئیں۔ او یار، توں ٹینشن نہ لے، اج دا تیل چاچے ڈنگی دی طرفوں آ۔ چل، او مینوں بہہ تے لین دے بھائی، پاسے ای بھن تے میرے یار، کاہدی کاہلی اے تینوں اچھو بیٹے؟ بس بھن دے، بھن دے، جیویں غریب دا بوہا قرضے والے بھندے آ۔ او یار بگے، ٹینشن نہ لے، اج نئیں تیری گڈی نوں کچھ وی ہون دیندا۔ لے ایتھے روک، ایتھے چاچے ڈنگی نے آؤنا ای۔ لے ناں لیا تے آ وی گیا، ایہدے ول دیکھ کے ہسیں نہ میرا بھرا۔ اے امبلے۔ اوئے دھیان نال پت، اپنے گوڈے گٹیاں دی نظر تیز رکھیو۔ ہاں وی پت، کی پروگرام آ تہاڈا؟ جی جی چاچا جی، میں تہانوں دسدا۔ بگے ویرے، میں تے تینوں کہندا توں چاچا جی دے پچھے لک جا۔ بلے او تیرے پلان دے، چپ کر کے اپرلیاں پوڑیاں تے چڑھ جا تے میں ادھرلیاں تے چڑھدا۔ اوئے آہو، ایہہ وی گل صحیح اے۔ چاچا جی، اپنی حفاظت آپ ای، ساڈے تے نہ رہیو۔ پتر، میں سر چ گولی مار کے گوڈیاں چوں کڈھ دینی آ، کوئی نشانہ مس نہ ہووے تہاڈا۔ الرٹ ہو جاوو، میٹنگ دے دوران بندے پینے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام پتر، سنا، دوائی لیاندی اے میری؟ جی جی چاچا جی، دوائی تے لیاندی اے، کیوں نئیں لیاندی؟ آپاں لیاندی اے دوائی۔ لیا یار، چھیتی کر دے، میں خوراک ایتھے لواں، میرے تے بہت درد ہوندی گوڈیاں چ۔ اوئے اچھو، تیار نہ ہو، بندے آ گئے اوئے۔ بیٹے، گلاں گھٹ تے دھوناں زیادہ لاہنیاں آپاں ہن۔ چاچا، بندے اتے بانگاں دین نوں کھڑے کیتے یار، بہت ڈھلے بندے آ یار تیرے۔ او بے غیرتو، میرے سارے باڈی گارڈ مر گئے، او پروہنے جیہڑے آئے سی اوہ وی مر گئے، بندے ہور آ گئے آ، پے گئے آ۔ آئے اوئے، مینوں اتر تے لین دے، نال ای گوڈے تے گولی مار ایہناں دا، پے جاؤ ایہناں نوں ٹٹیاں کتیاں طرح، چھیتی کر لو اوئے، پھڑ لو اوئے، میں مر گیا اوئے، حال اوئے۔ او چاچا، ساہ تے لے، توں تے اوداں ای گھبرا گیا یار۔ ہائے، میں کیہڑے پاسے جاواں، میں منجی کتھے ڈاہواں، او میں مر گیا، ہائے۔ پے جاؤ اوئے، اجے سکے نہ جان، ہائے میرے خون دی تتیری، اوئے میرا خون ہو گیا اوئے۔ اوئے سویو نہ اوئے، بندے ہور آؤندے پئے آ۔ چاچا یار، کیہڑے رولے نوں پا تا؟ میں تے ہجے دہی وی لین جانا سی یار، گھروں میں لین آیا سی دھنیا، تے تسیں کیہڑے کماں نوں پا تا وے بگیا کتیا بے غیرتیا۔ لے دس، بندے ایتھے ایداں آؤندے وی جیویں نھیری چ شاپر آؤندے پئے، کتھوں یار اینے بندے نکلی آؤندے آ؟ اچھو پتر، ویری گڈ جاب یار، چیتے والی نگاہ تیری بیٹے۔ ہائے اللہ جی، میرا گوڈا گیا، پھڑیں پھڑیں مینوں، اوئے ہائے، میں مر گیا۔ ہائے اللہ جی، ایہہ تے گوڈیاں چ گولیاں ماردے آ۔ حنیفیے دا دوائی والا شاپر کھوہ اوئے۔ ہائے میں لٹیا گیا، او میری دوائی لے گئے کنجر۔ اوئے بگے، پھڑیں ایہنوں، میری گولی پھس گئی اوئے۔ او ظالما، اوہدی دھون ای لاہ تی، او دیکھ خون کیویں ڈیا چلن۔ چل اچھو، او چولے اپنے ای فوجی۔ ہائے، میرا گٹا لتھ گیا۔ او جا کے بندہ۔ او صبر کر، اودھر ای جانا پیا، میرے گٹے تے سٹ لگ گئی یار۔ چھیتی ہو جا۔ ایہہ آ لے، میں پہنچ گیا ہاں بلے۔ لے ہن اچھو دیاں جانیاں ویکھیں، پچھوں دعا کریں بس۔ او یار، لگدا اوہ تے نکل گیا کتے پاسے، دکھدا ای نئیں پیا۔ او نئیں نئیں، اوہ جاندا بس، دکھ گیا مینوں۔ بگے بیٹے، توں چاچے ڈنگی نوں حوصلہ دے، کتے گوڈیاں دے وچ ہارٹ اٹیک ای نہ کرا کے بہہ جے۔ ایہہ ہائیں بلے پتر، کدھر اے؟ اچھو نال دعا سلام کیتیوں بغیر ای جا رہیا سی۔ ایدھر آ پیناڈول دی گولی کھا۔ ہائے میری ٹھوڈی بھن تی چولا۔ چاچے دا پتہ نئیں یار، ایس شاپر جیہے دے وچ کی آ یار۔ گوڈیاں دی اک دوائی آ وی اوتھے کیہڑا بمب دا کوئی فارمولا۔ کنے بندیاں دیاں دھوناں لہوا تیاں یار چاچے ڈنگی نے۔ ہاں بلے، لے وی چاچا ڈنگی، او لے بئی، آہ تے غریب دی جیب طرح ایہدا ٹائر ای پاٹ گیا۔ ہاں بلے، لے وی بدلدے آں، ہن دوسری لینے آں۔ اوہ وی اللہ کرے ٹھیک ای ہووے، نئیں تے یار تر کے جانا پینا، گٹا میرا اگے لتھا وا۔ ایہہ ہاں بلے، نئیں نئیں، ایہہ ٹھیک آ وی ایہدا ٹائر ٹھیک آ۔ لے چاچا ڈنگی، بس توں گھبرائی جا ایتھے کھڑا تے میں آیا۔ اوئے آہ کمیٹی آلیاں نوں فون کر کے لاشاں تے چکا دیندے یار، کی گند پایا۔ ہاں بلے، لے یار چاچا ڈنگی، اپنا شاپر پھڑ یار۔ او جی اوئے پت اچھو یار، یقین کر اج تے دل خوش کر دتا توں یار، گٹیاں تک خوشی محسوس ہو رہی اے مینوں۔ چنگا ہن میں چلدا یار، نھیرا ہون ڈیا۔ لے وی بگا کدھر دفع ہو گیا یار، مینوں کلے نوں چھڈ کے؟ دس یار، کوئی گل ہے سی کرن آلی؟ میں جوان جہان منڈا۔